تو آیا جبرائیل امین جی کہن کے آیا اللہ دا پیغام جی کہن کے آیا اللہ دا پیغام جی آیا اللہ دے نبی امین جی کولے آیا اللہ دے نبی امین جی کولے جبرائیل امین جی پہلے کیتا اللہ دے نبی امین جی آگے جبرائیل امین جی نے ادب دے نال سلام جی بعد سلام سنایا اللہ دا پیغام جی بعد سلام سنایا اللہ دا قرآن جی اے اللہ دے نبی امین جی اللہ نے دوسرا کا یاد کیتا عرش عظیم تے سنایا پیغام جبرائیل امین جی نے ماشاءاللہ. Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.